معزز سامعین و حاضرین 2021 وچ تساں خوش وسو جی وہ سدا زندگی ہوئے تواڈی۔ اے جعفر قریشی افیشل دے نام دا چینل ہے، اے میرے عزیز مکرم بنائے تے اے صرف اللہ دی رضا واسطے ہے۔ اے جتھاں جتھاں میں تقریر کرن وینا او ریکارڈنگ ہی کریں دے ول چڑھیندا بھی ہے تے والا تو سنویندا بھی ہے تے تساں ای چینل کو جڑا ہے نا جی اپنا چینل سمجھ کے ای کو سنو بھی صحیح، عمل بھی کرو تے نال شیئر بھی کرو۔ اللہ تواڈا حامی و ناصر ہوئے۔ حضرت بلال پاک صفائی کھڑے کرنے، بیٹا تو بڑا چنگا سندا ہے، مالک تے کو سلامت رکھے۔ حضرت بلال صفائی کھڑے کرنے جلے اما عائشہ دے حجرے وچ میرا نبی آیا تے آپ نے فرمایا بلال جی آمنہ دلال، فرمایا اج مینوں سینے نال لا۔ ہائے ہائے حضرت بلال اپنے کپڑے چھنڈ گن پائے گئے بھی مٹی جو لگی ہو، فرمایا او ہو بلال میں چاہنا ہمیں مسجد نبوی دی مٹی جی میں تیرے کپڑیاں تے چڑھی ہوئی ہے، کچھ مٹی میرے کپڑیاں تے بھی چڑھی ہوئی ہو۔ میرے نبی گلے نال لایا، فرمایا بلال جی سونا، فرمایا اڈ ون مدینے دی گلیاں میں اعلان کر دے جنہ آنا ہے اڈ ضرور آ جاؤ، ہو سکتا ہے اگلے جمعے سونے نبی نال تواڈی ملاقات ہووے یا نہ ہووے۔ تواڈی ہے تو صدقے اس جملے نے کوئی نہیں سمجھا، تسی سمجھ گئے ہو۔ حضرت بلال آگے جی کیا پہ فرمان دے ہو، فرمایا آج مدینے والے نواق آ جاؤ، ہو سکتا ہے اگلے جمعے تواڈی میری ملاقات نہ ہووے۔ حضرت بلال دیا اکھاں وچوں ہنجو آ گئے، آدھا یا کہا سانو اللہ دے سوا تواڈے سوا کدا آسرا ہے، میں مارا کے دی خاطر کھائیاں تو سے کیا پہ آدھے ہو، فرمایا نا میرا سونا بلال تو جا اعلان کر۔ سیدنا بلال پاک مدینہ دی گلیاں میں اعلان ودے کریں دن بھائی جنہ جمعہ پڑھنا ہے آکے پڑھ لو، ہو سکتا ہے اگلے جمعہ ملاقات ہوئے نہ ہوئے۔ عورتاں مسجد نبوی دے باہر آکے بہ گئیاں، بچے رو رہے ہیں، قبلہ مسجد بھریج گئی، بس حضرت بلال پاک اذان دیتی۔ میرا نبی اذان دے بعد اما عائشہ سلام اللہ علیہا ورضی اللہ تعالی عنہ دے حجر مبارک تو باہر آیا، نبی ممبر تے بیٹھن۔ میرا نبی فرمائندہ سارے آ گئے ہو؟ جی صحیح آ گئے ہیں۔ فرمایا مکے آلے بھی آئے بیٹھے ہو؟ جی سونا۔ مدینے آلے؟ جی صحیح۔ طائف آلے؟ جی صحیح۔ سارے قرب و جوار آلے سارے جی آئے بیٹھے ہیں۔ فرمایا مدینے آلے ہو توڑے نال میں 63 سال زندگی دا عرصہ گزاریا ہے، اور مدینے آلے ہو توڑے نال میں زندگی دے 13 سال گزارین، اور مکے آلے ہو توڑے نال 63 سال گزارین۔ با تقاضائے بشریت میں توڑے نال جنگوں میں بھی گیا، توڑے نال سفر بھی کیتا ہے، توڑے نال زندگی گزاری ہے۔ اگر میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو کوئی زیادتی یا کمی پیشی ہو گئی ہوئے تو میں نو اللہ دے واسطے معاف چکا ہے۔ لکھا لے ہو صحابہ کرام روڑ پہ گئے، اس مسجد دا امام ہوئے 25 سال توڑے ویڈ گزارے تے پھر ممبر تے بے کیا کہ یار میرے کل کوئی کمی پیشی ہوئے معاف کر دیوائے، توڑے بچے جی خامار کے روسن۔ امام کول تا ہو سکتی ہے کوئی کمی پیشی تے جڑا ہوئے ہی نبیاں دا نبی۔ اللہ پاک سلام میرے نبی فرمایا کیوں رومن بے گئے ہو، میں تو انال جنگوں میں چکیاں، میں تو انال غضبات چکیاں، تو انال سفر کیتا ہے، کوئی ہو گئی ہوئے تو میں نو معاف کر دیوے۔ نبی 7 مرتبہ فرمایا کوئی نہ اٹھیا، 8ویں مرتبہ میرا بچہ نبی جملہ تبدیل کیتا، فرمایا اچھا یار انج ہے اگر کوئی میرے تو بدلہ لونا چاہتا ہے تو کوئی بدلہ لے لوے۔ سیف نبی 7 دفعہ جملہ فرمایا کوئی نہ اٹھیا، جلے 8ویں دفعہ فرمایا او پچھلی لین وچ ایک جوان ہا جدا نا اوکاشا بن محسن ہا، اٹھ کے کھڑا ہو گیا۔ نبی فرمائے دن ہو رہا وہ ایسا ایسا آگیا، فرمایا ہاں، وہ کھڑی میں بدلہ لونا ہے۔ نبی فرمائے دن کیڑی شاہدہ؟ آدھا آقا تبوک دے موقع تے 1 لاکھ صحابیہ، انہاں وچوں کئی لوگاں کول گھوڑے ہیں، کئی کول اٹھن، میرے کول اٹھنی ہے، وہ اٹھاں وچ کھلون دی توڑے ہاتھ وچ چابو کہا تساں پیچھا کر دے آوے، وہ اگاں ہو ویندی ہے،
तुसां 7 दफ़ा मेरी डाची नू अग्गा कीता, वो फिर पिछां तो अग्गा हो वेंदी आई। तुसां गुस्से विच आके एक दुर्रा मेरी कमर ते मारिया हा, ते फिर तुसी अगर बदला देना चाहते हो तो मैं वो दुर्रा दा बदला तुहाडे कोल लवना चाहना। नबी फरमांदे मैं हाजिर हाँ, जा दुर्रा लाया। बैठे हो सरकार? ठीक है, आराम नाल सुनो, आराम नाल सुनो। इन्हां दी मेहनत अल्लाह कबूल करे। ये सैफुल्ला नाल प्यार कीता करो। ਇਹਦਾ ਕੋਈ ਛੋਟਾ ਜਿਹਾ ਸਾਊਂਡ ਹੈ, ਇਹ ਹਜ਼ੂਰ ਦਾ ਨੌਕਰ ਹੈ, ਜਿਉ ਜੀਆਂ ਹੈ ਕਿਉਂ ਜੀਆਂ ਹੈ, ਇਹਦੇ ਕੋਲੇ ਕੰਮ ਲਿਆ ਕਰੋ। ਇੱਕ ਤਾਂ ਰਿਜ਼ਕ ਬਣ ਜਾਏਗਾ ਤੇ ਨਾਲੇ ਤੁਹਾਡੇ ਵਾਸਤੇ ਦੁਆ ਵੀ ਕਰੇਗਾ। ਹਜ਼ੂਰ ਦਾ ਸਨਾ ਖਾਨ ਵੀ ਹੈ, ਪਿਆਰਾ ਜਿਹਾ ਬੱਚਾ ਹੈ, ਹੋਰ ਇਹਦਾ ਕੰਮ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਮੇਰੀ ਇੱਕ ਹੁਜਤ ਹੈ ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ, ਤੁਸੀਂ ਇਸ ਗੱਲ ਤੇ ਕੋਈ ਥੋੜਾ ਜਿਹਾ ਜ਼ਿਹਨ 'ਚ ਇਹ ਜਗ੍ਹਾ ਦੇ ਹੋਣੀ ਹੈ। ਮੇਰਾ ਨਬੀ ਲਜਪਾਲ ਨਬੀ ਫਰਮਾਂਦਾ ਆ ਬਦਲਾ ਲੈ ਲੈ। ਉਹ ਆਖੜੀ ਮੈਂ ਤਾਂ ਫਿਰ ਉਹ ਚਾਬਕ ਮਾਰਸਾਂ ਦੁਰਰਾ ਜਿਹੜਾ ਉਸ ਦਿਨ ਮੈਂ ਮਾਰਿਆ ਹਾਂ। नबी फरमांदन कोई होर? वो कि नहीं सी, नहीं मैं वो मारसा। नबी दे अखां विचों हंजू आ गए। फरमाया बिलाल जी, आमना दलाल। फरमाया ओरे आ जी। फरमाया जाओ मेरी बेटी जहरा दे कोल दुर्रा है, ओ लाया। लखा लियो जड़े वेले सैयदना बिलाल पाक वंजण लगे, सहाबा रो पे। हजरत अबू बकर फरमांदे उकाशा जितना मर्जी आवी बदला लवणई त मेरे तो ले ले। हजरत अली पाक रोवण पे गए, सारे सहाबा रोवण लगन। सैयदना बिलाल पाक उकाशा बिन मोहसिन दे नेड़े जाके आदन यार मैं कोड़े खावन दा दियां, एक दी बजाए तू 100 मार मगर मैनू मार। हजूर नु क्यों मारदा है? नबी फरमांदन बिलाल तू चुप करके कोड़ा लया, तू इब्तदा जानदा है, मैं मुहम्मद इंतहा जानदा हां। ओ अल्लाह तुझा वस्तियां हंजू कबूल फरमावे। आखिरी जुम्मा सरकार दा मस्जिद नबवी दे मिंबर ते सैयदना बिलाल पाक जल्दी जल्दी बतूल दे दरवाजे ते गए। आसिफ अखां विचों हंजू हैं, दस्तक दिती है दरवाजे नू। अंदरों आवाज आई है वे बिलाल चाचा रोंदा क्यों है? ओ चाचा तू कोड़े खा के नहीं रोंदा, अज खैर ता है बिनते रसूल दे दरवाजे ते रोंदा क्यों खड़ा है? बाहरों आवाज आई है या ज़हरा बड़ी औखी बन गई है, एक नबी दा नौकर है, ओ नबी नू कोड़ा मारना चाहता है, तेरा बाबा दा है जिन्हें बदला लवना है, ले लो। नबी दी बेटी फिर कोड़ा तेरे कोल हजूर ने रखवाया होया है, ओ मैनू दे। नबी मंगदे पैन लाखा ले ओ जड़े वेले यह गल होई है। बीबी दे हंजू आ गए। फरमाया हसन जी अम्मा, हुसैन जी अम्मा। फरमाया जाओ मेरे पुत्रो कोड़ा घेन वंजो, उकाशा नू आखो सानू मार, साडे नाने मुहम्मद नू ना मार। ते नाले याद रखे अगर तुसा इंज ना कीता मैं तुहानू दुध माफ न करसा। मैनू बाबा मुहम्मद बड़ा प्यारा है। ओ लाखा लियो बेटियां तां बेटियां होजन, तुहाडियां बेटियां तुहाडे जख्म नहीं वेख सकदियां, ते जड़ी होवे मेरे मुहम्मद दी धी, जड़ी होवे नबी दी बेटी, ओ किवें बर्दाश्त कर सकदी है? चुनाचे सीरत निगार लिख देन जड़े रोंदे बैठे हो। हजरत इमाम हसन ते इमाम हुसैन में कोड़ा चाया, चाबुक चाया, टुर बे। जले मस्जिद नबवी विच पहुंचे साहबादन बिलाल बच्चियां नू क्यों ले आए? आदे सोहणे ने फरमाया
فرمایا میں نبی دی بیٹی دے گھر گیا نبی دی بیٹی آدھی ہے اوے حسن حسین کوڑے میرے بابے نو نہ لگن تواڈے کنڈاں تے لگن حوصلے نال میرا بچہ شالا تیری حیاتی ہووے اے تماشا نہیں ہے ہنجو والی محفل جڑے روندے بیٹھے ہو میری دعا ہے رات ہووے تانوں سرکار دیدار کراون او میں قربان ہوا او ماہر صاحبان دل کردہ ہے میں تانوں مبارک دیوا اعلیٰ حضرت فرمیندیاں جس محفل وچ بچے رو پومن سمجھ لو محفل حضور ویدے بیٹھے ہیں حضور آپ نظر کرم فرمیندے بیٹھے ہیں او میرے دوستو میرے نبی دے نوکرو امام حسن امام حسین کوڑا جابک جا کے نبی دے نیڑے آئے فرمایا حسن جی نانا حسین جی نانا فرمایا دوئے میری جھولی وچ بہ ونجو کوڑا مینو جدیو لاکھا دے شریف ہو مینو گل تڑپا دین دیوے فرمایا آوے اکاشا اے لائے کوڑا آیا آ فرمدن مار کوڑا آدھے سونا اس دن تواڈی کمر تو پیٹ تو کپڑا اتریا ہویا تسی کپڑا اتارو میں پھر مرسا میرے نبی کپڑا اتاریا حضرت تمہارا دنو کاشا خیال کر اور سونا نبی یہی خیال کر حضرت علی دلوہ کاشا خیال کر کیا پیا کر دیں نالے حضرت حسن دے حسین ایک دوجہ دے کنے لگے ہوئے آدن حسین آدھائے چاچا کاشا ادو آیا تا حسن تو کمر اگے گھر لوی حسین آدھائی دعایا تا پیٹ میں اگے گھر لے سا ساڑھے نانے نو کوئی کوڑے نہ مارے اور قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے قدر نبی دا جانن والے سائے گئے وچ واہ سبحان اللہ حضرت اللہ انہیں آنسوانو قبول فرماوے اور میں قربان ہو جاوا جڑے ویلے اکاشا قبلہ کوڑا چایا ہے آقا فرمیدن آ میری کمر تو کپڑا لتھا ہویا ہے مار آدھے آقا اس دن توڑیاں صفحہ بنیاں ہویاں ہن صحابہ نو آقا صفحہ بڑھاویں آقا فرمیدہ ہے صحابہ صفحہ بڑھا لو وہ آدھا یا رسول اللہ اس دن تسی دوڑ دے ہوئے آئے ہوئے میں بھی دوڑ دا ہویا سا اللہ کھدے نوابو سونے لوگو حضور نے اجازت دیتی ہے دور کھڑا ہو گیا صحابہ روندے بیٹھن تسی سن کے کوکا مار رہے ہو دے جنہ محمد نو ڈٹھا ہو سی صحابہ بھی جو بھی بیٹھے ہیں جنہ نے چار پتر احد وچ نبی دے ناتے قربان کروائے او بھی بیٹھے ہیں جنہ وطن چھوڑیا او صحابہ بھی بیٹھے ہیں جنہ گھر بار برادری چھوڑیے نبی فرمیدن چپ کر کے بہ جاؤ کئی صحابہ ہیں جڑے دل وچ دن آج آویے نہ اللہ سائیاں اے منظر نہ ویکھیے چلو احد میدان وچ نبی دا جسم زخمی ہویا زخمی کرنا لے تا کافر حل اے تا حضور در صحابی ہے سارے روندے بیٹھے بس حضرت کاشا دور کھڑے ہو گئے ایمیں چابک نو چایا اللہ میرا اللہ جڑے بے اولاد بیٹھن اولاد دے جا جڑے بے رزق بیٹھن سونا رزق دے جا لاکھے دے لوگاں نو اتفاق اتحاد دی دولت تو مالا مال کر اللہ لاکھے دیا مسجدہ نمازیاں نال بھر جاویں ساڑھے متھے تیری بارگاہ وچ جھک جاویں اللہ ہر کسی نو شوق دے ہر کہیں دے ویڑے نبی دا ذکر ہوئے او مہرو میرے نبی دے نوکرو حضرت کاشا دور کھڑے ہو کے جو کوڑا ہلایا ہے
کئی صحابی اکھاں تے ہاتھ رکھ رہے ہیں، کوئی منہ تے ہاتھ رکھ رہے ہیں، کوئی سر جھکا رہے ہیں۔ حضرت حسن حسین آدن وے اگر ادو آیا تو میں کھڑا ہو سا، حسن آدھا ادو آیا تو میں کھڑا ہو سا۔ ایمیں آیا انہیں قبلہ، ایمیں اپنا چابک لہرایا، دوڑ دا صحابہ کرام دے ساہ رک گئے۔ جلے نبی دے نیڑے آیا، کوڑا زمین تے رکھیا، دوئے ہاتھ ودھا کے نبی دی کنڈ دے اتے رکھ دیتے نے تے مہر نبوت نو بار بار چمن پے۔ واہ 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 سبحان اللہ جی، اللہ تو کو سلامت رکھے۔ مہر نبوت نو بار بار چمن لگ گیا، کافی دیر چمدا رہا۔ حضرت عمر سرکار رضی اللہ تعالیٰ عنہ نے اکاشا نو ڈٹھا، آپ نے نعرہ تکبیر بلند کر کے او دے قریب آئے، آدن ہائیں وے اکاشا تا کوڑا مارنا، کوڑا تا تھلے سٹ کے مہر نبوت نو چم رہے آئے، رو کے آدھا ہے میری کیڑی جورت کوڑے مارن دی، اور میں بچے قربان کرا محمد دے قدمان دے نا تو، میں جدڑی قربان کرا سونے دے نا تو، اور اے کیا کی تئی آدھے لوگو حضور خود فرمایا ایک دن جیڑا صحابی اپنا جسم میرے جسم نہ لاوے او دے جہنم دی بھارام ہوئے دیئے۔ میں نوا مسلمان میں نو ہور کوئی نہیں لبھیا، آج موقع ملی آئے کہ موقع مل رہی آئی نبی دے جسم نال اپنا جسم لا دے، بس میں نو تائی ہو چاہیدہ۔ نبی دا غلام حضرت عمر فرمیندہ ہے اکاشا سنا پھر تائیں جو نبی دی مہر نبوت ہونٹا نال چمیے، سنا تائیں کیا محسوس کیتا ہے، انہیں جڑی گل کیتی ہے آنکھوں تا سنا دے ماں بولو شوکت بھائی او کیا دائے، او آدھائے کسے دانا حسن و جمال ویکھے آئے، جی ہو جیاں آمنہ دلال ویکھے آئے۔ ایک دو تین چار اللہ جڑے ہاتھ چارنے ہاتھ حضور تے رو دنو لگن، کسے دانا حسن و جمال ویکھے آئے، جی ہو جیاں آمنہ دلال ویکھے آئے، کسے دانا حسن و جمال ویکھے آئے، جی ہو جی ہاں اللہ قبول آمنہ دلال ویکھے آئے، ازلہ تو لے کے پھر یہاں جہان میں دھرتی تے ویکھے بڑے سونے انسان میں، دھرتی تے ویکھے بڑے سونے انسان میں، کہیں دانا ای ہو جیاں لال ویکھے آئے، جی ہو جیاں آمنہ دلال ویکھے آئے، کسے دانا حسن و جمال ویکھے آئے، جیو جیا آمنہ دلال ویکھے آئے۔ پوچھ پوچھ رب نے حبیب نو بنایا ہے، ایسا سونا رب نے سجایا ہے، ایسا سونا رب نے سجایا ہے، سونے نبی داوی خیال ویکھے آئے، جی ہو جیاں آمنہ دلال ویکھے آئے، کسے دانا۔ اللہ سبحانہ وتعالیٰ تواڈی میری نوکری قبول فرماوے، تواڈا میرا بیٹھ سامعین اللہ آپ کی سماعتوں میں اضافہ فرمائے۔ جی میں تساں میری یہ بیان سن کے دے کو خدا را اپنی انگل دے اشارے نال نا سبسکرائب بھی کر دیو، ایک شیئر بھی کر دیو، تے مہربانی کر کے تلے تجاویز بھیج دیتا کرو کہ 2021 جڑے میرے بیان آندے پن یہ سپیشل ایک میں بندہ رکھے اور اپنی محبت نالو میری ریکارڈنگ کریں دے، انٹرنیٹ تے بھی چڑھا دیں دے، تو تساں اتنا مہربانی کرو انگل دبا کے سبسکرائب کرو چاہ تے شیئر کرو تے تلے کمنٹ دیتے کرو تے عمل کرو تے میرے واسطے دعا بھی کرو۔ بہت بہت شکریہ تواڈا۔